خداوند دے وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب۔ میں تہاڈا اپنا رفیق عاجز اپنی ماں بولی دے وچ سلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا، تاں جو آؤن والی ہر ویڈیو جیہڑی تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے میرے عزیزو، اج دی کہانی بڑی ہی منفرد کہانی ہے، دوجیاں کہانیاں توں مختلف کہانی ہے۔ ایہہ کہانی اوہ کہانی ہے جس دے وچ خدا دے برگزیدیاں دا ذکر ہے، جیہڑے خداوند دے وچ مردے نیں، اوہنوں اسی مرے نہیں بلکہ سوں جان والے لوک کہنے آں، جنہاں نے فیر جاگ اٹھنا ہے۔ کدوں؟ دوسری آمد دے وچ۔ تے دساں گا، یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے، باقی ساریاں لوکاں نے فیر کندھیں لگ لگ رونا ہے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے، باقی ساریاں لوکاں نے فیر کندھیں لگ لگ رونا ہے۔ ایہہ ویلا بہت انملا ہے۔ ایہہ ویلا بہت انملا ہے تے ویلا کھلم کھلا ہے۔ ایہہ ویلا بہت انملا ہے تے ویلا کھلم کھلا ہے۔ قدر کرو اس ویلے دی، ایہہ ویلا ڈاڈھا سوہنا ہے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے۔ ایہہ انسانی سوچاں نوں، ایہہ انسانی سوچاں نوں ہن چھڈو فانی سوچاں نوں۔ ایہہ انسانی سوچاں نوں ہن چھڈو فانی سوچاں نوں۔ اپنے آپ نوں مڑ کے، نہیں تے دوزخ دے وچ کوہنا ہے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے۔ کم پرانے سوچاں سبھے، کم پرانے سوچاں سبھے، جیہڑے لوک نیں ڈب کھڑبے۔ کم پرانے سوچاں سبھے، جیہڑے لوک نیں ڈب کھڑبے، دند پیسن تے روون دا فیر قصہ اوہناں چھوہنا ہے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے۔ نہیں مکنا فیر ہنیرے نے، نہیں مکنا فیر ہنیرے نے، نہیں لبھنا فیر سویرے نے۔ نہیں مکنا فیر ہنیرے نے، نہیں لبھنا فیر سویرے نے۔ وڈا حکم سزاواں والا اوہناں تے فیر ہونا ہے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے۔ مڑ وقت ادھارا ملنا نہیں، مڑ وقت ادھارا ملنا نہیں، کوئی بخشن ہارا ملنا نہیں۔ مڑ وقت ادھارا ملنا نہیں، کوئی بخشن ہارا ملنا نہیں۔ ایہہ سن کے آواز تے بوہا خالق نے فیر ڈھاؤنا ہے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے۔ ایہہ چھڈو کم کللا، دو پاسے چلن والا، ایدھر وی چل لینا تے اودھر وی چل لینا۔ ایہہ چھڈو کم کللا، پھڑ لو یسوع جی دا پلا۔ ایہہ چھڈو کم کللا، پھڑ لو یسوع جی دا پلا۔ عرش فرش تے قابو ایہدا، باپ دا ایہہ من موہنا ہے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے۔ نہیں موت نے چھوہنا اوہناں نوں۔ کیہڑی موت نے؟ جیہڑی دوسری موت دا ذکر ہے مکاشفہ دے وچ۔ دوسری موت نے اوہناں نوں نہیں چھوہنا جیہڑے یسوع دے وچ اک دفعہ مر گئے نیں تے اوہناں نے جی اٹھنا ہے۔ نہیں موت نے چھوہنا اوہناں نوں، نہیں دوزخ لوہنا اوہناں نوں۔ نہیں موت نے چھوہنا اوہناں نوں، نہیں دوزخ لوہنا اوہناں نوں۔ دوزخ دے اچے لمبو نے یسوع نوں تک کھلونا ہے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا ہے۔ اے موت قبر تے بھارو اے، اے موت تیری فتح کہاں رہی، اے موت تیرا ڈنگ کہاں رہا؟ اے موت قبر تے بھارو اے تے دوزخ دا ایہہ دارو اے۔ جس کسے نے دوزخ دی اگ توں بچنا اے، اوہ یسوع نوں اپنا لوے۔ ایہہ موت قبر تے بھارو اے تے دوزخ دا ایہہ دارو اے۔ یسوع جی دے لوک نیں جیہڑے، اوہناں سدا رفیق جیونا اے۔ یسوع دے وچ ستے جیہڑے، اوہناں اٹھ کھلونا اے۔ باقی ساریاں لوکاں نے فیر کندھیں لگ لگ رونا اے۔ باقی ساریاں لوکاں نے فیر کندھیں لگ لگ رونا اے، فیر کندھیں لگ لگ رونا اے، کندھیں لگ لگ رونا اے۔ God bless you all. خداوند تہانوں ساریاں نوں بڑی برکت دیوے۔